اج رات مبارک رجب دی اے، اج عرش تے آقا جاونا اے۔ اج رات مبارک رجب دی اے، اج عرش تے آقا جاونا اے۔ اس عرب و عجم دے مالک نوں اللہ نے کول بلاونا اے۔ اس عرب و عجم دے مالک نوں اللہ نے کول بلاونا اے۔ شاعر کہندا اے، اج رات، اج رات رجب دی اے، اج رات شب معراج دی اے، ٹھیک اے، شب معراج دی اے تے عربی مہینہ جیہڑا اوہ رجب دا اے، ٹھیک اے۔ ایتھے شاعر نے کہیا، اج رات مبارک رجب دی اے، اج عرش تے آقا جاونا اے۔ جناب، جیہڑی رات شب معراج دی اے، ایہہ اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب نوں عرشاں دے اتے بلایا سی، عرشاں دے اتے بلایا سی تے ہم کلام ہوئے سن۔ اللہ نے کہیا سی اپنے حبیب نوں بلا کے کہ آ جا محبوب، اج پیار دی گل کریے، اج پیار دی گل کریے۔ ایہہ وی اک نعت دا مصرع اے، ایہہ تہانوں اگلی ویڈیو دے وچ اک نعت سناواں گے، جدوں اللہ تعالیٰ دی ذات نے شب معراج والی رات نوں جناب اپنے پیارے محبوب نوں عرشاں تے بلا کے تے جناب ہم کلام ہوئے سن، سامنے بٹھا کے، تے اللہ تعالیٰ نے ذات نے کہیا سی، اے محبوب منگ، کی منگنا اے؟ تے آپ صلی اللہ علیہ وسلم نے امت دی بخشش واسطے دعاواں ہی منگیاں نیں، ٹھیک اے۔ تے اسیں اوہناں دے جناب امتی ہو کے، امتی ہو کے وی جناب نماز نہیں پڑھدے۔ جناب قیامت والے دن جیہڑا سب توں پہلاں جیہڑا سوال جواب ہونا اے، اوہ صرف اور صرف نماز دا ہونا اے۔ نماز، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نماز میری اکھاں دی ٹھنڈک اے، نماز اکھاں دی ٹھنڈک اے، ٹھیک اے۔ تے جناب نماز جیہڑی اے انسان نوں پڑھنی چاہیدی اے۔ نماز دے وچ معافی کوئی نہیں جے، ٹھیک اے۔ تے شاعر کہندا، کیا خوب سجے ہیں ارض و سما، کیا خوب سجے ہیں ارض و سما، معراج کی شب سبحان اللہ۔ کیا خوب سجے ہیں ارض و سما، معراج کی شب سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے جناب اپنے محبوب واسطے، اپنے محبوب واسطے عرش سجا چھڑیا سی، ٹھیک اے۔ فرشتیاں نے کہیا سی کہ یا اللہ، اج کون آ رہیا؟ اللہ نے کہیا، میرا حبیب آ رہیا اے، میرا حبیب آ رہیا، میرا پیارا محبوب آ رہیا، ٹھیک اے، اج عرش سجا دیو۔ تے جناب اسیں کیوں نہ خوشی کریے؟ سانوں وی خوشی کرنی چاہیدی اے۔ ویڈیو اچھی لگی تے ویڈیو نوں لائک ضرور کر دیو، نالے شیئر ضرور کر دیو۔ السلام علیکم۔